السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، ایہہ سفید تتر نیں، بٹیرے نیں، سفید تتر نیں۔ ایہہ جناب بہت ہی مشکل نال دو چھوٹے چھوٹے بچے ملے نیں۔ تے ایہہ جناب شکر ہے ہن دانا پانی کھان لگ پئے نیں۔ پہلوں تے کوئی چیز نہیں سی کھاندے۔ فیر جیہڑے چنے ہوندے نیں نا سفید، جیہڑے مطلب کہ اگ اتے بھجے ہوندے نیں، ایہہ جناب بھجیاں چنیاں توں جیہڑا چھلکا لتھیا ہوندا نا تے اوہ سفید ہوندے نیں۔ ایہہ اوہناں the powder بنایا ہے۔ پاؤڈر بنا کے تے جناب ایہناں اگے پا کے چیکنگ کیتی تے ماشاءاللہ کھان لگ پئے نیں۔ اک دوست نے آئیڈیا دتا سی، اوہنے مشورہ دتا، اوہنے آکھیا وی ایہناں نوں نا چنیاں the powder جیہڑا نا، مطلب اوہنے تے چنے آکھے سی، لیکن میں آکھیا تے چھوٹے چھوٹے نیں، چنے تے نہیں کھان ہوندے۔ فیر جناب ایہناں نوں پائے نیں ماشاءاللہ، تے ہن تے واہ واہ ویہدے پٹھورے ہو گئے نیں۔ ہن تے ریڑھیاں جھوٹے شوٹے لیندے نیں تے ماشاءاللہ کوئی جنگلی شنگلی نہیں رہ گئے، تھوڑے باہر ڈردے نیں تے اوہ وی تھوڑے مزید وڈے ہوئے تے انج روم چ نال رکھے تے انشاءاللہ ڈر لہہ جائے گا ایہناں دا۔ اور ماشاءاللہ بہت ہی نایاب چیزاں نیں ایہہ وی، ایہہ بڑے گھٹ ملدے نیں۔ دبئی دے وچ ویسے باہر دا شکار کرنا جیہڑا اوہ منع وے، پھڑن نہیں دیندی ایتھوں the government. تے ایہہ دو چھوٹے چھوٹے بچے نیں، بڑی مشکل نال لبھے نیں۔ انشاءاللہ اللہ خیر کرے، ایہناں دی جناب پرورش کرنے آں، ویکھنے آں کہ ایہناں دے بندے نیں۔ انشاءاللہ کھاندے رہواں گے مزید وی۔ پانی جناب جیہڑا تھوڑا جیہا پیندے نیں، زیادہ پانی نہیں پیندے۔ زیادہ تر جیہڑا نا اوہ ہے خوراک ہی کھا رہے نیں، بھجے چنے سفید۔